السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی دھاگا ولیٹ کے رکھو، زبان سمیٹ کے رکھو۔ رمضان شریف دا رحمتاں برکتاں والا مہینہ ہے۔ تے روزے نیں، ایہہ کوئی بھکھ تس دا روزہ نہیں، روزہ زبان دا، اکھاں دا، ہتھاں پیراں دا، ہر گل دا روزہ ہے۔ مسیتے جمعہ پڑھیا تے باہر نکلے آں، اوہ وچارے بندے دا سکوٹر کھڑا سی، اوہ کسے نے ٹاپا توڑیا تے وچوں بیٹری کڈھ لئے۔ لے اوہ 1000-1200 دا اوندا وچارے دا جان ہو گیا۔ ہور کی دسنا بھئی ایہناں روزیاں دے وچ ہی پنج مجھاں کڈھ لئے نیں پاڑ دے کے۔ ہر گل نشئی، آپاں نے کوئی نشئی، آہ ایڈے ایڈے پاڑ دینے کوئی نشئیاں دا کم نہیں ہے۔ پراہنا آ جاوے نا اپنے بوہے تے، تے آپاں اوہدی بڑی خاطرداری کرنے آں بھئی کوئی کمی نہ رہ جاوے۔ تے ایہہ 12 مہینیاں دے وچ ایہہ وی ساڈے کول اک مہینہ روزیاں دا پراہنا ہے۔ تے ایہہ ساڈیاں خدمتاں روزے داراں دی کرواندا ہے۔ تھاں تھاں تے سحریاں، افطاریاں، اوہ شئیاں جیہڑیاں اسیں سال پورا نہیں کھادیاں، اوہ سانوں لبھدیاں نیں۔ تے افطاری کراویں نا، میری گل دا غصہ نہ کریں، غریب روزے داراں نوں کراویں، گڈیاں والے دوروں دوروں نہ سدیں۔ بھئی جیہڑا بندہ گڈی رکھدا ہے، اوہ اینی طاقت وی رکھدا ہے بھئی افطاریاں کرا وی سکدا ہے، سحریاں وی کروا سکدا ہے۔ غریب نوں افطاری کراویں، ثواب دا کم ہے، سخاوتاں دا مہینہ ہے۔ تے اللہ دی راہ تے جیہڑی شے دیویں، چنگی شے دیویں۔ پر ہوندا ہے بھئی جیہڑی شے کوئی روٹی گھر چ گل گئی، ایہہ اللہ دی راہ تے دے دیو۔ کوئی جتی ٹٹی، کپڑے پاٹے۔ ایتھے میاں اوہ گل ہوئی پئی ہے بھئی کوئی بندہ سی، اوہ اکھاں نوٹ کے تے منگی جاوے بھئی یا اللہ، میں اپے ترانا، ڈھڈوں بھکھاں تے مینوں کائی شے دے۔ آواز آئی بھئی تیرے کول جریا نہیں جانا۔ اوہنے مڑ تے آکھیا بھئی اللہ مینوں کجھ دے، میں اپے ترانا، ڈھڈوں بھکھاں۔ مڑ آواز آئی بھئی تینوں دتا تے توں رون لگ پیسیں۔ اوہ فیر منگی جاوے۔ اکھاں کھولیاں نا تے ہتھ چ سڑی ہوئی روٹی، پیریں ٹٹی ہوئی جتی، گل چ پاٹے ہوئے کپڑے تے ہل ہل پا دتی۔ آواز آئی بھئی ہن کیوں رونا ایں؟ اللہ، ایہہ کی کیتا؟ توں مینوں کی دے دتا؟ اکھے فیصلہ بندیا تیرے تے ہی ہے، ایہدے توں علاوہ کدی کوئی شے اللہ دی راہ تے تساں دتی؟